اللہ بھلا کر، اللہ خیر دیو جی، اللہ بھلا کرے جی۔ سویر نال پہلا گھر اللہ خیر کرے جی۔ اتا چکی تے پیا تینوں کتوں لیا لئیے؟ تو میں لیا چاہتے ٹماٹر لینا چاہ ہے۔ خیر دیو جی۔ کون؟ اللہ دے نام تے اللہ نام دیتے نہیں پیسے؟ اے پیسے دیتے جے تے کھوٹے نے؟ اب پھاڑا دیتا میں تیرے دسا دا بکا یہ تو بھائی کو رہی دے ہی ہے، دا لیندے ہی نہیں۔ 10 روپے کڈی کھڑا ہے، ہن ہی دا آ گیا ہے۔ تے کام کر۔ یہ تو بھائی ماما کڈی والا دا آج گال لیندے تو میں کھول لیا